وبرکاتہ نحمده ونصلي على رسوله الكريم اما بعد فاعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم انا نحن نزلنا الذكر وانا له لحافظون صدق الله العظيم فانوس بن کر جس کی حفاظت ہوا کرے، فانوس بن کر جس کی حفاظت ہوا کرے، وہ شمع کیسے بجھے جسے روشن خدا کرے۔ حضرات، آئدہ پروگرام تکمیل قرآن دے موقع تے جو انعقاد کیتا گیا ہے، سانو حکم ہوا ہے ساڑھے چاچو جان ہمایوں صاحب کی طرفوں کہ آج اس پروگرام اندر آ کے قرآن و سنت دیاں چند باتاں سنا دیو، دعا کرو اللہ قرآن و حدیث اندر حق دے سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے۔ وقت بالکل مختصر ہے، میں کوئی لمبی چوڑی تمہید اندر نہیں، مبارکباد دے مستحق نے محترم جناب حافظ بکاشا صاحب، اللہ پاک جتنی انہاں دی زندگی ہے اللہ استقامت دی توفیق عطا فرمائے، اور رب العالمین انہاں نو ہمیشہ قرآن نال پیار کرنے والا بنائے۔ تے جڑے نوجوان ساتھی اٹھ کے در آگے آ جو، قرآن سن کے تھکنا دے نہیں چاہیے، اگے آ جو، نہیں تو میں دعا کرنا اللہ کرے دیوار پیچھے ہو جائے۔ اگے آ جو ذرا قریب قریب بیا کرو، جنہ قریب ہو گے نا سنن والے دے، اللہ رب العالمین اونا بندے دے بھی قریب ہوتے ہیں، یہ یاد رکھیا ہے۔ نبی علیہ السلام ایک دن تشریف فرما سن، ایک بندہ آیا، وہ آقا علیہ السلام دے بالکل قریب آ کے بیٹھ گیا۔ ایک بندہ ذرا پرا ہو کے بیٹھ گیا، ایک بندہ باہروں بیٹھ کے نا ٹر گیا کہ جلسہ ہو رہا ہے، ہوندا نا انج اج کل جلسہ ہو رہا ہے، ویکھ کے ٹر گیا۔ آقا نے فرمایا اج جنہ میرے قریب ہویا ہے اللہ اینا ایدے قریب ہوئے، اور جنہ میرے تو دور رہا ہے اللہ اینا ایدے تو دور رہے نے۔ تو جڑا باہر ویکھ کے ٹر گیا نا، فرمایا اللہ نے ایدے تو بھی نظراں پھیر لئی۔ اس واسطے جتھے بھی کوئی محفل لگی ہوئے نا قرآن و سنت دی، بالکل قریب ہو کے بیان کرو۔ میرے تو بعد انشاءاللہ ساڈی جماعت دے فاضل نوجوان انشاءاللہ پروفیسر حافظ منیب الرحمان منور صاحب اور صاحباب نال گفتگو بھی کرن گے، اور انشاءاللہ بعد اندر دعا بھی کرن گے، دعائے خیر بھی کرن گے۔ انہاں دے آن تک جرا میرے کو ٹائم ہے، سنو میں چند قرآن دیاں آیتاں سنانا چاہنا، قرآن دی عظمت اندر، قرآن دی شان اندر، کہ قرآن اسی پڑھنے سننے تے ایویں سن کے پورا مہینہ لنگ جاتا ہے، نہ بلکہ اس انداز نہ سنیا کرو کہ جویں اللہ نے قرآن نو نازل کر کے مومنہ واسطے نازل کیتا ہے، اور وہ دے اندر اعلان بھی فرمایا مومن جو دو قرآن پڑھتے ہیں نا، مومنہ دے ایمان بڑھ جاندے نے، سنن والے دے بھی ایمان بڑھ جاندے نے، تے پڑھن والے دا بھی ایمان بڑھ جاتا ہے۔ آئیے توجہ فرمانا، اللہ ذوالجلال والے کرام نے قرآن اندر اعلان فرمایا ہے، اللہ ذوالجلال فرماتے نے اے میرے پاک محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، لگتا ہے تسی قرآن سن کے تھکے ہو، اینج گل نہیں بننی جڑے 10-15 منٹ میں گفتگو کرنی ہے، نال تہانوں بھی بلانا ہے۔ میرے پیغمبر دا نام تے بڑا سونا ہے، درود پڑھیا کرو، چھل پا دیا کرو، جنہ اچھی درود پڑھو گے اللہ جنت اندر انہیں درجات بلند کر دے۔ کیا ہوگی؟ تو درود پڑھیا کرو جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ کھبے پاسے اللہ بھی نہیں بول رہے، میری عادت ہے میں نال بلانا ہونا۔ او کڈا سونا نام محمد، جد مومن منہ ہلاوے، ایک لب دوجے لب تائیں کٹ کٹ جپیاں پاوے، صلی اللہ علیہ وسلم۔
वसल्लम सिफत न कीती जावे। मोहतरम जनाब आसफ साहब जरा अगे तशरीफ ले आओ, साढ़े बुजुर्ग साढ़े अगे अगे आ जाओ, जरा साढ़े करीब आ जाओ। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम ते अल्लाह ने कुरान नाज़िल फरमाया। अल्लाह जुल जलाल फरमाते ने इन्नमल मुमिनून अल्लज़ीना, कुरान सुनिया जे कुरान और मोमिना सामने जदों अल्लाह दा तज़किरा कीता जाता है, और मोमिनो और जिन्ना सारा रमजान दा महीना कुरान सुनिया है ना, एवं ही नहीं कुरान सुनिया, कुरान सुनन दा मकसद की हुंदा वे। फरमाया इन्नमल मुमिनून अल्लज़ीना इज़ा ज़ुकिरल्लाहु वजिलत कुलूबुहुम, जदों इन्हां दे सामने अल्लाह दा जिक्र कीता जांदा वजिलत कुलूबुहुम, इन्हां दे दिल डर जांदे ने, इन्हां दे दिल थरथरा जांदे ने, दिलां दे अंदर अल्लाह दा डर ते खौफ पैदा हो जांदा है। और जिदा बड़ा सख्त दिल वाला है, आओ अल्लाह दा जिक्र सुन लो, सख्त दिल भी नरम हो के रह जांदे ने। क्यों? अल्लाह दे जिक्र अंदर लज़्ज़त ही इन्नी है, अल्लाह दे जिक्र अंदर बहार ही इन्नियां ने। और जिक्र अल्लाह दा बहुत प्यारा, जिक्र अल्लाह दा बहुत प्यारा, टूटे दिलां नूं जोड़न वाला, जिक्र दे मोती रोल बंदियां अल्लाह ही अल्लाह बोले बंदियां, अल्लाह ही अल्लाह बोले बंदियां, अल्लाह ही अल्लाह बोले बंदियां। ते बड़े बड़े इस जग ते आए, आके ते उन्हां ऐश मनाए, ओ कर के नी बिस्तर गोले बंदियां, अल्लाह ही अल्लाह बोले बंदियां। अल्लाह जुल जलाल फरमाते ने इन्नमल मुमिनून अल्लज़ीना इज़ा ज़ुकिरल्लाहु वजिलत कुलूबुहुम, जदों जिक्र कीता जाए दिल डर जाता है, दिल अंदर खौफ पैदा हो जाता है। व इज़ा तुलियत अलैहिम आयातु ज़ादतहुम ईमाना, ते जदों इन्हां दे सामने कुरान दियां तिलावतां कीतियां जांदियां ने, जदों इन्हां दे सामने कुरान पढ़िया जांदा है, और मस्जिद आयशा दे अंदर हाफिज़ उकाशा कुरान पढ़दा है, पिछे जदों सुनदे ने व इज़ा तुलियत अलैहिम आयातु ज़ादतहुम ईमाना व अला रब्बिहिम यतवक्कलून। फरमाया कुरान सुनते ने ईमान बढ़ जाते ने। और एक वजह एक दिन ना आमिना दे लाल अलैहिस्सलातो वस्सलाम ने ना मां दी आयशा नू आवाज देती, ऐ आयशा आयशा, मां जी ने आउंदियां जरा वक्त लगा दिता, देर हो गई आउंदे आउंदे आप फरमाते ने आयश आन अंदर इन्ना वक्त क्यों लगा दिते? फरमाया आका तुहाडी आवाज सुन के तुहाडी तरफ ही मैं आ रही सा, लेकिन मस्जिद नबवी अंदरों कुरान पढ़न दी कोई आवाज आ रही सी, और इतनी सुरीली आवाज सी कुरान दी, कोई इतनी प्यारी आवाज अंदर कुरान पढ़ रहा सी कि मैं कुरान दी आवाज मेरे कन्नी पई है, मेरे बढ़ दे कदम उथे ही रुक गए, मैं आउंदी सा पई, लेकिन कुरान सुन के उथे रुक गई हाँ। और अज भी कोई कुरान सुनन वाला होए ते सही, दिला ते असर अज भी करदा, कोई कुरान पढ़न वाला होए ते सही, ईमान अंदर इजाफा अज भी हुंदा। मां जी कुरान सुन के रुक गई हाँ, इन्हां दे ईमान अंदर और इजाफा हो रहा है। ते मेरे पाक पैगंबर अलैहिस्सलातो वस्सलाम जल्दी नाल उठ के इंज आउंदे ने, आप
کھڑکی تو کپڑا ہٹاندے نے میرے پاک پیغمبر علیہ السلام ویندے نے کہ آپ دا صحابی حضرت سالم رضی اللہ تعالی عنہ قرآن دیاں تلاوتاں پہ کر دینے تے میرے آقا علیہ السلام اینڈ آسمان دی طرف نگاہ کیتیاں نے آپ فرماندے نے اے عرشاں والے یا ربا تیرا کروڑ بار شکر ہے کہ ایڈی سونی آواز اندر قرآن پڑھنے والا تسا میرا امتی بنا دیتا ایڈی سونی آواز اندر قرآن پڑھنے والا میرا امتی بنا دیتا جے آج بھی قرآن کوئی پڑھنے والا ہوئے اللہ دی قسم قرآن سنن والا ہوئے اکھاں جو آنسو نکل آندے نے دل رو پیندا جے قرآن دی تے تاثیر ہی اینی ہے بلکہ قرآن پڑھنے والا اینو کوئی معمولی آدمی نہ سمجھیا کرو قرآن پڑھنے والے نو کوئی معمولی نہ سمجھیا کرو ایک دن میرے پیغمبر دے صحابی نے حضرت اسید بن حضیر سب کہہ دیو رضی اللہ تعالی عنہ آقا علیہ السلام دے صحابی گھر اندر نہ قرآن پہ پڑھ دینے قرآن پڑھ دیا انہاں دے کول بچہ ستا ہے انہاں دا اپنا بیٹا آرام پہ کردا ہے تھوڑا دور انہاں دی سواری خچر سی یا گھوڑا سی او بننے آوے تے ایک قرآن پڑھ دینے اچانک ہی نا وہ بدکنا شروع ہو گئے بولنا شروع ہو گیا یہ نہ کیا یار خیر ہوئی سی سواری بولن لگ گئی ہے یہ خاموش ہو گئے تے خاموش ہوندے نے سواری بھی خاموش ہے پھر قرآن پڑھ دینے پھر اے سواری بدکنا شروع ہو جاندی ہے 3 مرتبہ اس طرح ہویا حضرت حسین فرمان دینے میں ڈر گیا کتے اے سواری میرے بچے نو نقصان ہی نہ دے دو فرمان دینے میں اپنے بیٹے نو اٹھایا اینڈ کرو باہر دی طرف آنا پیا کہ ویکھیا دروازے دے اگے میں ویکھیا اینڈ آسمان دی طرفوں اینڈ زمین تے نور ہی نور روشنی روشنی ہے میں اینڈ ویکھیا روشنی ہے تے میں وینا پیا ویندیاں روشنی غائب ہو گئی ہے فرماندے نے صبح آقا دے کول میں سارا منظر بیان فرمایا آقا فرماندے نے اسید اوہ جاننا ہے روشنی کا دی سی ہائے سبحان اللہ اوہ پتہ ہی روشنی کا دی سی آقا نہیں مینوں تے نہیں پتا اللہ تے دا رسول جانتا ہے مینوں تے علم کوئی نہیں میں تے ویکھے ویندیاں روشنی غائب ہو گئی ہے آقا فرماندے نے اسید کاش تو قرآن پڑھدا رہندا قرآن دی تلاوت کردا رہندا تیرے قرآن پڑھن دی وجہ تو اے اللہ دی رحمت دے فرشتیاں دا دیدار تیرے ہمسائے بھی کر لیندے یعنی کہ جیڑا قرآن پڑھدا ہے قرآن دی تلاوت کردا ہے اللہ رحمت دے فرشتے اتار دیندے نے آکے اس بندے دا قرآن سن دینے اس بندے دی آواز سن دینے پھر او دے واسطے دعا کر دینے غفر لہو ما تقدم من ذنبی اللہ اے قرآن پیار کرنے والا اللہ دے پچھلے گناہ معاف فرما دے اور اے ہوئی وجہ ہے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا آج نا ایک بندہ میں نو کہہ لگا اب ایکھو عمران خان صاحب سعودیہ گئے نے نا شہزادہ آپ استقبال پہ کر دیں شہزادہ پروٹوکول دیندہ ہے لال کلین مچھا دیتا ہے ہاں وہ عزت انہاں دی بھی ہے وے لیکن قرآن پڑھن والا قرآن دی تعلیم حاصل کرنے والا میرے آقا نے فرمایا اینو پروٹوکول دین واسطے اللہ آسمانہ تو فرشتے اتار دیں ہائے آپ پروٹوکول اسی دینے ہیں دی دولت دی وجہ تو پروٹوکول دینے ہیں دی صدارت دی وجہ تو وہ وزیر اعظم میں چیئرمین محلے دا اس واسطے پھول بچھانے ہیں وہاں میں قربان جاوا اے پروٹوکول بڑا آل ہے لیکن جیڑا پروٹوکول اللہ اپنے رحمت دے فرشتیاں کولو دعا رہے ہیں فرمایا ایک بچہ ایسا بھی ہے غریب گلانے دا بچہ ہے پیرا اندر جتی نہیں ہے کپڑے بھی پھٹے پرانے پائے نے لیکن قرآن دی تعلیم حاصل کرنے واسطے گھروں نکلے تے مسجد دی طرف آ رہے آئے تے آقا فرمان دینے اے غریب کردہ بچہ ہے اللہ آسمان تو فرشتے اتار دینے اب فرشتے آ کے اس غریب کردے بچے والے جیڑا قرآن پڑھنے والا ہے اللہ فرمان دینے
فرشتے جاؤ جا کے دے قدمہ تھلے پر بچھا کے اس بچے دا استقبال کر کے وکھاؤ۔ اے عظمت دے قرآن پڑھنے والے دے دعا کرو اللہ قرآن پڑھ دیا موت نصیب فرما دے۔ آمین تے کہہ دے ہو۔ میں دعا کرنا سارے پڑھیا آمین کہہ دیا جے۔ اسی پڑھ دے رہیے قرآن اللہ ساڑی پڑھ دیا نکلے جان اللہ۔ ہون میں پڑھنا اسی پڑھ دے رہیے قرآن اللہ تساں اگو پڑھنا پھر میں کہنا ساڑی پڑھ دیا نکلے اگو تساں کہنا جان اللہ کہو گے نا انشاءاللہ۔ اسی پڑھ دے رہیے قرآن اللہ ساڑی پڑھ دیا نکلے۔ اور کہہ لو کوئی گل نہیں تسی ڈر گئے ہو کہ تے ہونے ہی نہ نکل جائے۔ اگر ہون بھی نکل گئی تو مسجد ہی بیٹھے ہیں کل قیامت اٹھائے جاواں گے اس مسجد سے اٹھائے جاواں گے۔ ڈرو نہ گھبراؤ نہ قرآن پڑھ دیا موت آ جائے قرآن سن دیا موت آ جائے اس تو پڑھ کے موت کہہ لیجئے۔ اسی پڑھ دے رہیے قرآن اللہ ساڑی پڑھ دیا نکلے جان اللہ۔ ساڑے کل گناہ تو معاف کریں ساڑے کل گناہ تو معاف کریں ساڑے دفتر اللہ صاف کریں۔ اسی بندے پلن ہارے آن پر آخر ہاں انسان اللہ۔ اسی پڑھ دے رہیے پڑھو تے صحیح اسی پڑھ دے رہیے۔ اللہ دی قسمیں بچے بھی نے جوان بھی نے تے بڑھے بندے بھی نے سفید داڑیاں والے بھی جے سفید داڑی دی اللہ ویسے ہی بڑی حیا کر دے نے۔ ہائے ہائے آ سفید والا دی نا اللہ بڑی حیا کر دے رہے۔ حضرات اس واسطے سارے نال پڑھو ہو سکتا کہ دی آمین قبول ہو جائے تے اللہ قرآن پڑھ دیا مو نصیب فرما دے۔ اسی پڑھ دے رہیے لگتا اللہ یاد نہیں ہو رہا اسی پڑھ دے رہیے ہائے ہائے قرآن اللہ ساڑی پڑھ دیا نکلے جان اللہ۔ اللہ مساڑے علم دے وچ روحانی دے اللہ میرے علم دے وچ روحانی دے اللہ کوئی ایسی خوش الہانی دے اللہ کوئی ایسی طرز بیانی دے جو سنے او کہے سبحان اللہ جو سنے او کہے پھر اگو بولنا جے اسی پڑھ دے رہیے قرآن اللہ ساڑی پڑھ دیا نکلے جان اللہ اسی پڑھ دے رہیے قرآن اللہ ساڑی پڑھ دیا نکلے جان اللہ۔ اللہ میں تیریاں حمداں سنام دا رواں اللہ اسی تیریاں حمداں سنام دے رہیے اللہ میں تیریاں حمداں سنام دا رواں مشرق نل آڈا لاندا رواں اللہ بدتی نو بدتی آمدہ رواں جو مرضی کہے جان اللہ اسی پڑھ دے رہیے قرآن اللہ ساڑی پڑھ دیا نکلے جان اللہ۔ اللہ اے ہوئی خواہش ساڑی اللہ اے ہوئی خواہش میری روشن ہو جائے قبر دی جو تیری اللہ آس سانو بس تیری اللہ ہن آس سانو بس تیری
کر جنت والفرمان اللہ اسی پڑھ دے رہیے قرآن اللہ ساڑی پڑھ دیا نکلے جان اللہ اور یارا بیلیاں تو نکر بہ کے بھی نہیں پڑھ دا بھا سب تو پیچھے بلند آواز نہ پڑھ دے کوارے اسی پڑھ دے رہیے ذرا ہاتھ چوکے کری نعرہ لا دے اسی پڑھ دے رہیے قرآن اللہ ساڑی پڑھ دیا نکلے جان اللہ تھکے تے نہیں نا اللہ انشاءاللہ وسا بھی آ رہے نے میں نہ اس وقت تک تو انہوں جگہ کہی رکھا آئیے توجہ فرمانا میں نہ اللہ تو انہوں ایک وظیفہ بھی دس جاؤں میرے پاک پیغمبر علیہ السلام نے جڑا وظیفہ دسے ہیں اوہ آؤ ایشا مسجد اندر آنے والے ہو اور کتاب و سنت دے پروانے ہو ساری زندگی ڈاکٹران دے سی نسخے استعمال کرنے ہیں ساری زندگی حکیمان دے نسخے استعمال کرنے ہیں حافظ صاحب آگے نے آخری نسخہ اپنا نوٹ کر لو میں دو دعاواں دسنا نوٹ کر لو پھر میرا سلام ہے اور نسخہ نوٹ کر لو میرے پاک پیغمبر علیہ السلام دی زبانوں نکلے ہیں نسخہ آپ دی زبانوں بیان ہویا نسخہ توجہ میرے وال کرے آجے نسخہ نوٹ کر لو میرا بھی ایمان ہے تو اڈا بھی ایمان ہے کہ جوے قرآن لا ریب ہے میرے آقا دی ہر بات بھی لا ریب ہے کیوں جی جوے قرآن اندر شک نہیں آقا دی بات اندر بھی کوئی شک نہیں ہے کیوں ایمان میرا بھی ہے تو آڈا بھی ہے کہ ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے ذرا پڑھو جدا جدا ایمان ہے ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگ دئی نہیں میرے پیغمبر نسخہ دس دینے جی میں قرآن شفا ہے آپ دے دسیا وظیفہ بھی شفا ہے میرے آقا فرمان دینے اور جیڑا بندہ فجر تو بعد 3 مرتبہ دعا پڑھ لے بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیئا فی الارض ولا فی السماء وهو السمیع البصیر فرمایا 3 مرتبہ فجر تو بعد پڑھ لے اور فجر تو لے کے مغرب تک کوئی چیز ان نقصان نہیں دے سکتی ایتھو تکر سیر بھی نقصان نہیں دے دیندہ ایمان ہونا چاہیے حضرت خالد بن ولید نے نا 3 باری دعا پڑھی سی دشمن نے زہر پلایا سی انہاں پی لیا انہاں آکھیا تینوں اثر کیوں نہیں ہویا تے زہر پلایا آندھے نے اثر کیویں ہوئے میں او نسخہ پڑھ کے آجا اپنے آپ تے پھوکیا جڑا آمینہ دے لال نے دسیا سبحان اللہ اثر کیویں تو تسی نے ہمیں پی بیٹھے دے زہر ساڑھے ایمان اینے لوگ نہیں جی ہے اسی کمزور کے ایمان واللہ آقا فرمان دے فجر تو لے کے مغرب تک کوئی چیز نقصان نہیں دے سکتے تے مغرب کی نماز تو بعد 3 مرتبہ پڑھ لے مغرب تو لے کے فجر تک کوئی چیز نقصان نہیں دے سکتے یاد کر لو گے دعا بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض ولا فی السماء وهو السمیع البصیر اور آخری نسخہ 2 منٹ دے اندر میں 10 کے حافظ صاحب دے والے مائک کراں گا توجہ فرمایا جے نسخہ بھی بڑا بہترین جے بندہ آندا میرے سر پیڑ ہوندی ہے پئی چلیے قاری صاحب کو دم کراں اے میرے پیٹ اندر درد ہے بازو اندر درد ہے چلیے دعائی لے آئیے ہاں دعائی بھی کھا دعائی تے بھی ایمان رکھ لیکن جنہ دعائی تے ایمانی اے دے تو وعد کے آمنہ دے لال دی بات تے ایمان رکھ نسخہ نوٹ کر لو جسم دے کسے حصے تے بھی درد ہوندی ہوئے مرد عورت بچہ ہے بڑا ہے جوان ہے کوئی بھی ہے اور کسے حصے تے بھی درد ہوندی ہوئے دایاں ہاتھ رکھ لو میرے آقا فرمان دے نے دایاں ہاتھ رکھ لو پڑھو بسم اللہ بسم اللہ بسم اللہ 3 مرتبہ پڑھنا ہے بسم اللہ بسم اللہ بسم اللہ او دے بعد 7 بار دعا پڑھنی ہے اعوذ بعزت اللہ و قدرتی
حافظ جی لگتا ہے تواڈے آن تو پہلے ہی تھک گئے جے، میں نہ جگا کے ہی آواں گا۔ اعوذ بعزت اللہ و قدرتی، اگر تانوں ترجمہ آندا ہوندا تے آپ ہی سبحان اللہ نکل آنی سی۔ قرآن ترجمے نال پڑھیا کرو۔ اعوذ بعزت اللہ و قدرتہ من شر ما اجد و احاذر۔ فرمایا آن نسخہ 3 واری بسم اللہ پڑھ کے بعد اندر 7 واری اے دعا پڑھ لو تے جسم دے جیرے حصے تے تینوں تکلیف ہے اتھو انج سجیات نال مل کے پھوک تو مار دیں، شفا وارشاں والا رب دے دوے گا۔ کہ آخر تے میں دعوت تینوں اے دیندا جاواں، آمن لقرآن دا کہنا جے تو جنت وچ گھر لینا، اور جنت جانا جے دعا کرو۔ میرے بھائی منیب الرحمان دے والد صاحب دنیا تو گئے، اللہ بڑا نیک دل انسان سی، اللہ بڑا باخلاق انسان سی، اللہ بہت اعلیٰ کردار دا مالک سی۔ اللہ جدو ملنے سا پیار محبت دیاں دین دیاں گلاں، اللہ جتھے لیٹے نے اپنی خاص رحمت نال اس قبر اندر کروڑا رحمتاں نازل فرما۔ اللہ انہاں دی جنت دی، انہاں دی قبر نو جنت دے بغات اندروں اعلیٰ باغ بنا۔ آمین کہہ دیو۔ آمن لتو قرآن دا کہنا جے تو جنت وچ گھر لینا، پھر لگ جن بھی دے آکھے، پھر لگ جن بھی دے آکھے، وما آتاکم الرسول فخذوا وما نہاکم عنہ فانتہوا، پھر لگ جن بھی دے آکھے، رب دوے گا جنت آپے، نہ کر تو ظلم تے پاپے، نہ کر تو ظلم تے پاپے، ایتھے بیٹھ صدا نہیں رہنا۔ آمن لتو قرآن دا کہنا جے تو جنت وچ گھر لینا، چھڈ رسم و رواج تمامی، اور چھڈ رسم و رواج تمامی، کر نبی دی قبول غلامی۔ اسی آنے کڑی دی کری ٹھول بجا لئیے، رشتہ دار راضی ہو جان، بعد جو معافی مانگ لانگے، کڑی دی کڑی اپنی گھر والیاں اپنی ہمشیرانوں کہہ دئیے برات تے پھول سٹ دے ہو، شرم تے سانو آؤنی کوئی نہیں نا، بعد جو معافی مانگ لانگے۔ نا میرے ابے ویرا، میں تینوں جڑ دعوت دینا چاہنا، چھڈ رسم و رواج تمامی، کر نبی دی قبول غلامی، تینوں حرامی دین سلامی، تینوں حرامی دین سلامی، پالا سنت والا گہنا، آمن لتو قرآن دا کہنا جے تو جنت وچ گھر لینا۔ اللہ کو دعا ہے اللہ مینوں تے تہانوں قرآن و سنت دے مطابق زندگی بسر کرنے دی توفیق عطا فرمائے۔ وقت بالکل مختصر کیا گیا سی، پھر بھی میں کافی ٹائم لگا دیتا ہے، انشاءاللہ پھر کدی موقع ملیا تفصیلی گفتگو لمبی گفتگو کرانگے۔ اللہ کو دعا ہے اللہ مینوں تے تہانوں ہمیشہ قرآن نال پیار کرنے والا بنا دے اور قرآن نو اپنی زندگی اندر نافذ کرنے والا بنا دے۔ آخر تے میں ایک بات کیا کرنا، دیکھو عید کا دن نے ہر بندہ اپنے اپنی کوئی ہمشیرہ وال، کوئی بیٹی وال، کوئی کتنا کتے بہن وال جاندہ ہے، عید دین واسطے جاندے ہو نا انشاءاللہ، اسی بھی جاندے ہیں تسی بھی جاندے ہو، اور اوتھے پھیونیاں بھی لے جانے ہیں، مٹھیاں ہیں پھیونیاں بھی لے جانے ہیں، مٹھیائی بھی لے جانے ہیں، سوٹ بھی لے جانے ہیں، پیسے بھی لے جانے ہیں، اے ہی ہوندا کہ اس تو بعد بھی کچھ ہوندا ہے، یہی ہے نا، تے نال ایک ترجمے والا قرآن لے جائے، ایک ترجمے والا قرآن، تفسیر آسن البیان لے لو نال لے کے انہوں کہہ دے نہیں میری یہ پہنے نہیں میری یہ تیئے
سارا سال ایک باری کم از کم اینو پڑھ لی ترجمے نال، اللہ دی قسم ہے جڑا ترجمے نال قرآن پڑھ لیندا اللہ انہوں صراط مستقیم تے لے ہوندا ہے۔ اللہ میرے سمیت سب نو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ اور میں خطاب واسطے خصوصی دعوت